اے پاک علی دی جائی ہے او مجمع کوفیاں دا سجاد دیکھیاں نے تکیا منظر شام غریباں دا پھپھیاں دردا لہندی ویکھی تائی رت روندا ریا جدو شام والے زندہ دے وچ معصوم سکینہ گزر گئی سجاد تے زینب رت روئے او ککر تے وچ دفنا غازی تڑ باد میں رل گئی ہاں ہو وین حسانی زہرا دا غازی میڑی ہن مدد کواں دتا اجر رسالت امت نے بازار شام چی گھنٹے او پتھر تے تیرا نال میڈا کتا اس تقبال ادا جدو ویکھیا سے تنڈا سانگ اتے مڈ سر تو چادر لہ گئی ہے قرآن سنا میں ٹر دی ہاں مڈ لائک نہیں ہے جا چپ دیر زنجیرا دے وچ جکڑے اسی ایک پتر جوان میڈا بی بی دے روزے تے جا کے ہو نوحا ول سنوا گئی
ਆਟੇ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਰ ਗਈ ਇੱਥੋਂ ਜ਼ੈਨਬ ਬਾਜਰੀ ਇੱਥੋਂ ਜ਼ੈਨਬ ਬਾਜਰੀ ਇੱਥੋਂ ਜ਼ੈਨਬ ਬਾਜਰੀ